کینڈی؟ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ دے وچ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین۔ تے سب توں پہلاں جیویں ساریاں نوں پتہ ہی آ کل کی کیتا سی آپاں، مٹی سدھی پدھری کیتی سی بالکل۔ تے بس کہی نال ذری سدھی پدھری کر کے ہور تے اوہی رہ گئی آ، باقی الحمدللہ ایہہ سارا فٹ آ۔ تے صائم لگا ہویا وا جی ایس ٹائم اپنی چارلی تے کینڈی نوں ڈائٹ پلان دتا ہویا وا۔ ہیں بئی، آہ بلی اپنی، اوئے بلی، تے آہ ہیگی آ اپنی کینڈی۔ ہاں یار، اوہدا مینوں واقعی دکھ آ، صحیح دساں۔ سوہنی بڑی ہیگی۔ سوہنی بڑی سی۔ میں نا اوہناں نوں بڑا منع کیتا۔ ایکچوئلی اوہناں دینی سی چارلی، میں واہوا دناں دا کہہ رہیا بئی چارلی جانی اے، چارلی جانی۔ اوہ بائی ہونی ایتھے آ گئے، اوہ کہندے میں لے کے ہی اوہ جانی آ۔ سو بندہ بوہے تے آئے بندے نوں کداں موڑے، سمجھ ای نہیں آؤندی۔ تے میں اوہناں نوں واہوا منع وی آپدے ولوں کرن دی کوشش کیتی، لیکن بھائی اوہناں نے نہیں منی۔ اوہ غصہ کردے سی، مونہہ بناؤندے سی۔ سو فیر اکثر نا چج دی چیز جیہڑی تسیں رکھی ہوندی اے، تہاڈے اپنے بڑے دل دے قریب ہوندی اے، تہاڈا یار بیلی، تہاڈا رشتے دار مونہہ ای ایداں دا بنا لیندا کہ تہانوں مجبوراً دینی پیندی۔ یار، کہندا بندہ کی کرے یار۔ ٹھیک اے، شے، گل اوہی آ جاندی کہ شے امپورٹنٹ نہیں ہوندی، بس جیہڑی نا بندے the value ہوندی اے۔ سو شیواں میٹر نہیں کردیاں، بس آہ رولا وا۔ لیکن جانور آ، اینیمل آ، اوہناں نال وی تے پیار ہوندا وا، زیادہ اٹیچ ہو جاندا انسان، انسان توں وی بہتا اوہناں نال اٹیچ ہو جاندا۔ تے بس ہاں، کوئی میرے کول کینڈی منگدا تے میں فیر دھک دینا سی، باقی بعد دی گل۔ آہو، تے آہ پرنالا بھائی، سارے ویر بھرا کہندے سی پرنالا نہیں رکھیا، پرنالا بھائی رکھیا۔ اک ایتھے رکھیا تے اک ایہدے نال آپاں ہور رکھ دینا بعد دے وچ، کوئی رولا نہیں۔ اٹاں پٹنیاں تھوڑیاں جیہیاں تے سیٹ کر داں گے۔ چل صاحب، ایہنوں پیا دے۔ پہلو۔ ہاں، چاہ وا؟ چاہ۔ تھوڑا ہے دودھ۔ تھوڑا ہے دودھ، اچھا۔ اوئے، ڈگوں گی۔ بلی۔ بلی اے۔ بہت سپیڈ آ ایہدی۔ لو جی، ایہنوں کھانا کھواؤن توں بعد فیر آ جانی کینڈی دی واری۔ کینڈی دی ڈاگ فوڈ بھنتی اے کہ نہیں؟ آہی پاؤنا اے۔ صبح نہیں پائی دا؟ نہیں، کھاندی نہیں تے شوق نال۔ ہولی ہولی عادت پئی۔ تھوڑی تھوڑی دوپہرے دوپہرے ہولی ہولی پاؤنے نا، فیر سیٹ ہو جائے گی۔ ایمبر، ہاں جی بچے، صائم، ایہہ کرن توں بعد نا ایمبر کڈھ لا، ٹھیک اے؟ کل وی نہیں کڈھی تے اوہنے فیر ایہہ تینوں پتہ کی کردی ہوندی اے۔ آ جاؤ فیر۔ Candy, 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 candy. لو جی، خرگوش وی اپنے آ گئے آ پھیرا تورا کر کے۔ ایہناں دا ایس ٹائم ہوندا لاہور۔ خرگوشاں اپنیاں نے بھائی بنایا وا لاہور کہ ایہہ رات نوں جیہڑا وا اوہ جاگدے آ تے دن نوں سوندے آ۔ ہن تورا پھیرا کر کے آ گئے آ، پٹھے پُٹھے کھا کے آ جاندے آ۔ اپنے سامنے آہ پٹھے آ، اوہ پرلے پٹھے آ، اوہ کھا کے تے ایس ٹائم ایہناں نے وڑ جانا کھوڈے چ۔ آہ چیک کرو ذرا ایتھے، ایہہ دو ای آ یار، ودھدے نہیں پئے۔ مینوں لگدا ہور زیادہ لیاؤنے پینے آپاں نوں ہن، جیہڑے ودھن ایہہ نا۔ ہاں بئی، کی رولا تہانوں ہن؟ دسو مینوں ہن، ڈیٹیل دیو۔ گھرے گوا لئی، گھرے۔ گھرے تہاڈا کی عمرو عیار والی زنبیل آ؟ اوہ جیہڑیاں دو رنگ، اکو رنگ دیاں سی۔ ہاں۔ اوہ اک جیہڑی تھوڑی جیہی نکی سی۔ اوہ دوجے توں سڑ گئی۔ اوہ لک کے بہہ گئی کتے۔ اوہ سڑ گئی نا اتوں۔ ہاں بئی۔ تے بلے نے نہیں کھادی۔ ہاں۔ باہر گئی نہیں اوہ۔ باہر گئی نہیں، گھرے ای۔ مینوں لگدا بھون چک کے لے گیا۔ یار جا۔ بھون لے گیا جا کے چشتی، ہاں۔ جا یار، اعلان کرا کے آ یار۔ ہاں، میری ککڑی لبھ کے۔ میرا بچہ یار کھڑی گیا، اوہ پتہ نہیں کدھر گیا پنجرے چ۔ کیہڑا؟ کالا نکا۔ ہاں؟ پنجرے چوں ای؟ پنجرے چ، صبح نا پنجرا وی ٹھیک پیا یار، اوہ نہیں مینوں وچوں لبھا۔ میں سارا پھول ماریا۔ کوئی کالی طاقت تے نہیں ہیگی ایتھے؟ ایہدا چوچا گواچ گیا اوہدا، ساڈی سلومو کوئی لے گیا۔ سلومو والے تاں چلو لے کے اکھاں دے سامنے گئے آ، پر لے تے گئے نا۔ لے تے گئے نا۔ او یار، میں صبح نا تاراں لیٹ اس وجہ کڈھیا، اوہنوں لبھدا رہیا۔ میں کہیا کدھرے وچوں موریاں چوں نکل تے نہیں گیا۔ اکھاں دے سامنے شے دا زیادہ دکھ ہوندا۔ ہائے۔ اور جیہڑی ٹر گئی اوہ تے لبھنی نہیں، پتہ نا۔ جیہڑی آپ دتی اوہ نہیں۔ جیہڑی اکھاں دے سامنے شے جاندی آ، دس کے۔ دس کے۔ ہیں؟ اوہدا تاں دکھ ہوندا۔ اوہنے بڑی گل کیتی، اک واری درد نکلیا۔ حامی دے درد بھئی اٹھیا، اگے وی دو تن اوہ لے گئی کتی، ایہدی اکھاں دے سامنے لے گئی۔ اوئے حامی، تیرے نال تہاڈے سامنے کبوتر لگائی سی تے تہاڈے ساہ نال ساہ اڈ گئی نا ہن۔ ہن ہٹ گئی آ؟ اسیں تاں اکھاں بند کر لئیاں جس ٹائم لے کے گئی آ، دکھ تھوڑا ہووے۔ توں کی کیتا سی؟ میں اکھاں بند کر لئیاں بئی دکھ تھوڑا ہووے یار۔ ہائے۔ چاہ پی لو تے فیر اگلا کم جیہڑا ہے نا اوہ اج کر لئیے۔ کل دا کردے آں، گالاں پئی جا رہیاں۔ آؤ کریے یار۔ اوہ پروہنا آ گیا، تھوڑا جیہا چاء چڑھیا، اوہنوں کہنا ڈنگ پٹا کے توں۔ پروہنے دا قد وی لما نا۔ آ قد وی اپنے نال کوئی اینا کو زیادہ ہے۔ واہ، آئے سوٹ بدل گیا، بندہ بدل گیا۔ مر گیا گرمی نال، ہن نہا کے آیا۔ ہن نہاتا؟ مریا توں رات گرمی نال تے نہاتا توں ہن۔ ایویں ہی ہونا ہن ہی۔ کی ہویا جی؟ آواز نہیں نکلدی، بالکل سائلنٹ تے لگا ہویا۔ پانی لائی رکھیا یار رات نوں۔ کنے وجے مڑیا بنھیا فیر؟ 1:30 وجے گیا ایتھوں۔ تے صحیح آ، کوئی رولا نہیں۔ 1:30 وجے تے 2 وجے ستا جا۔ تے 5 وجے سیمے دیاں جا دھاراں کڈھیاں۔ اوہ فیر پنگا ہو گیا۔ میں کچھ نہیں کہنا اس گل دے اتے۔ مڑ ہن پٹھے وڈھے۔ رات والی دساں گل؟ کیہڑی چیز؟ راتی وی مینوں اٹھا کے کہندا گٹی پھڑی گئے۔ کنے وجے؟ راتی 10 وجے اودھروں آیا جی، مینوں اٹھا کے کہندا گٹی پھڑی گئے۔ میں آکھیا تیرا دماغ ٹھیک آ؟ نہیں پھڑنی۔ میری گٹی پھڑ لئی، میں وی سدھا ہو کے بہہ گیا جی۔ اچھا، آہ ویکھ ایہناں دی گل۔ سارا کم کر لیا، سارا دن دا بندہ تھکیا ہویا، تینوں کی چس اٹھی؟ میں تینوں دسنا، میں ایویں ویسے نا، ایہدا تھوڑا زور لاوے، میں پھاہ لئی نا۔ مڑ کے بھلا چھٹی اس نال تے میرے لت آ گوڈا جیہا آ مارے اس۔ تے میں ایتھے میرے لگا تے میں چھڈ دتا اینوں۔ ہاں۔ اچھا، مڑ آہندا صحیح کر کے پھدی اے۔ صحیح کر کے پھدی تے جناب عالی لتاں جیہڑیاں نا، ایتھے میرے سینے ماریاں۔ سینے ماریاں تے پچھاں منجی توں ادھا پچھاں پیا، اس طرح بھلا گٹی ہوندی۔ میں اینوں آکھیا، میں کہیا صحیح طریقے تسی نا میری گل سنو، چاہ چو پی لو، کم شم نبیڑ لینے آں۔ آہ مٹی پوری پئی ہوئی آ۔ اچھا۔ ایہدے وچ بہن۔ اچھا۔ لتاں چ لتاں پھسا کے تے فیر پھڑو گٹی۔ یار ہن نہیں یار کی؟ ایہہ یار راتی میں 10 اٹھا کے تاں گٹی چل میں۔ چلو بھائی، آہو اج 10 وجے، دن نوں 10 وجے پھڑ لو تسی گٹی۔ علی، پیا یار، تے پیا دے یار، آؤندا ای یار اوہ۔ میں اینوں کہیا میں نہیں پھڑنی ہوندی گٹی۔ نہیں، نہیں، صرف ٹرائی کرنی۔ نہ، نہ، ڈیرے والا، غلط گل نہیں آپاں کرنی۔ میں نہیں اینوں آکھیا، کیا اینوں چاء اٹھیا ای۔ چلو بھائی، آہ کم نبیڑ لئیے۔ اوہ نا اصل دے وچ میں ساریاں نوں دس دیواں تے تینوں وی دس دیواں، ادھر آ۔ اچھا، کی ہے؟ خیر ہوئے۔ مسئلہ بن گیا۔ کی کشمیر بن گیا؟ اوہ نا ادھر بھونڈ آ، چاچو کے نال۔ کھکھراں ایڈیاں ایڈیاں۔ اچھا، اوہ مزے دی گل سن، اک واری کھکھراں چھڈ توں۔ اللہ دا بندہ، مینوں راتی اک کھڈے the order آیا، میں اوہ اج بناونا۔ او یار واہ، اللہ دی قسم اے۔ کانڈی لینا۔ او یار لے بھائی۔ کتھوں آرڈر آیا؟ 700۔ قسم اے۔ ہاں، اوہ میرے نا مطلب اوتھے یار رشتے دار۔ ہاں، ہاں۔ اوہ ولاگ، انہاں نے میں I D اوہ دتی ہوئی نا۔ ہاں۔ بھئی تسی ویکھ کے تے سبسکرائب کیتی رکھیا کرو۔ کی کیتی رکھیا کرو؟ سبسکرائب۔ اچھا، چلو ٹھیک آ۔ تے اوہ انہاں نے میں آکھیا، انہاں راتی ویکھیا کھڈا ہونا، اوہ مینوں آہندے سانوں وی اک بنا کے دے۔ میں آکھیا سویرے مستری آیا لا۔ ہائے، کیونکہ چاہ پانی ہر چیز تیار رکھو، تاں مستری آیا۔ اپنا آپدا گھر۔ اچھا، اچھا۔ خالہ میری۔ اچھا، چلو فیر تاں ٹھیک آ۔ ادھر تھوڑا جیہا گھٹ کھانا، خالہ دا گھر۔ نہ، نہ، خالہ نے بم کاٹ دینی، ویکھیں سہی۔ اک واری وڑن دے۔ ایہنے اوتھے بننا ارشاد مستری۔ گل سن۔ اک دن دا، ہاں۔ نویاں اٹاں، نویاں اٹاں۔ ہاں۔ تے سیمنٹ۔ لے وی، ہیلو، ساڈا، اسی تے ڈھا لینا گارے گورے والا، انہاں دا ڈھایا وی نہیں ہونا چھیتی۔ انہاں نوں دکھ وی زیادہ ہونا بھائی، ڈیلے ویکھ کے۔ نہ، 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 نہ۔ آپاں پچھاں اوہ عین برابر لیول رکھ کے۔ اور جیویں اوہ کر لی کدا لیول کڈا موٹر دے نال والی دا۔ چھوٹے جیہے پانا، چھوٹا جیہا، ٹھیک ہے، تے سوہنا پانا۔ چلو، اللہ خیر کرے۔ 10 اٹاں لگنیاں، اوہ کنیاں لگنیاں؟ چلو، شامی چل جاویں۔ شامی نہیں، دوپہرے جانا۔ چلو، اللہ دی سپرد۔ اچھا، میری گل سنو، اوہ بھونڈ ساڑنے آ۔ اوہ چودھری ہوناں دا رات بھائی لڑ گئے سارے ٹبر دے۔ اوہو، تے اوہ میں گل کر رہیا ہاں چشتی نوں بھئی جے مینوں بھونڈ لڑ گئے تے خیر کائے نہیں مڑ۔ ایہہ آہندا مینوں سوجھ نہیں چڑھدی۔ میں کہیا میرے تے دیا منہ ولوں ہی پانی آ جاندا تے خون آ جاندا۔ مینوں یار لگدا نا تے میرے اوتھے دانے۔ چلو کوئی نہیں، آپاں نا انہاں نوں کردے آں، لیاؤ ایہہ سامان اکٹھا کر کے سارا۔ اے تیرا کی نام، وسیم؟ وسیم؟ لو جی، ساڑدے آں تے تہانوں وکھاؤنا نال۔ لو جی، بندے آ گئے نے اپنے کول۔ ویسے بیلی یار مہمان آئے نے، آپاں ہن ساڑدے آں بھونڈ تے آ جاؤ۔ بندیاں دے قد بہوں لمے آ۔ ہاں۔ تے آہ بندے لمے آ تے اسی کہیا وی ساڈے کول نا ہتھ نہیں ساڈا پہنچنا بھونڈاں تائیں، تے ایہہ آپ ساڑن گے، تے جے اوہدے کہنا کوئی لڑن گے تے انہاں نوں ہی۔ کیوں؟ انہاں نے تے نال توں وی تاں وچ ہونا نا، کیمرے آپاں تے بھج جانا نا، کیمرے مین نے تے بھج جانا۔ کیمرے مین کتھے بھجسی؟ بھونڈاں دے وچ بھجسی۔ چلو وی آ جاؤ۔ گولی چلدی دے وچ اج سدھیاں ہک دا ہی کھاواں گے سارے۔ لو جی، پہلا مورچہ بھونڈاں دا آہ وا۔ مورچے میں کہیا پہلاں لبھ لئیے۔ اس توں پہلاں کہ اک مورچے تے حملہ ہووے تے باقی ساڈے دالے ہو جان۔ کیوں علی؟ ہاں۔ اوئے ہوئے ہوئے، چودھری تیا مورچہ ای بڑا وڈا اے۔ چودھری صاحب، ایہہ اتوں بھوئیں تے نہ آئے پئے ہوون۔ ایہہ نہ ہووے کہ فوجی تیرے دالے ای ہو جان اتردے ای۔ شروع کریے بھائی۔ بھائی جی، کیمرہ مین دیاں ننگیاں باہواں، ایہہ جیہڑے ہوئے نیں ڈولے۔ چل کھو جا۔ لو جی۔ بھائی جان، ایہہ چیک کرو، کمانڈو سٹارٹ کر دتا کم۔ کمانڈو دے۔ ایہدا بنا چشتی صاحب۔ ایہہ وی چشتی آ۔ لو جی۔ لو جی۔ ایویں ٹھوک دے، ٹھوک دے۔ رک جا، پورا سڑن دے ایہنوں۔ کیمرہ مین نسنا نہیں۔ ہیں؟ ایہہ نسنا نہیں، ایتھے ای مرنا نال۔ اے گولیاں ہک تے کھاواں گے۔ بھج جانا۔ ٹرک لاؤ تاں دس۔ دھیان نال، دھیان نال، دھیان نال، دھیان نال، دھیان نال، دھیان نال۔ بائی پاس۔ بس کے یس ہو گیا۔ تھلے لیا، تھلے لیا با۔ اوئے، پورے پورے سڑ گئے۔ اگلے تے چل۔ اوئے مارو ہن، حامی چک کے لیا۔ اگ لا، اگ لا، اگ لا، اگ لا۔ اوئے علی، ایہہ بہت لڑدے آ جدوں، ایہہ تے تباہی پٹ دیندے آ۔ اتے اگ پھیر دے بس، مار مار۔ اوئے اتوں ڈگدے پئے آ، سر چ ڈگو گا، فیر سر چ وال لگ جو گا۔ ہاں، گیا ای۔ اوئے گیا نہیں تھلوں، توں تاں اتاں لا دینا۔ اوئے۔ تھلے ڈگ پوندے سارے۔ ٹھیک آ، ٹھیک آ، ٹھیک آ۔ اوئے یا اللہ۔ زور زور کے، زور زور کے، زور زور کے۔ ہاں۔ زور زور کے مارنا، کوئی اڈ کے میرے متھے لگے۔ واجے فیر اللہ دی سپرد۔ واہ۔ کٹھے کر، کٹھے کر، کٹھے کر۔ کٹھے کر کے مار۔ اوہ جے لڑ پئے چودھری، ایہہ تاں ہنے ایتھے دھمکڑ پئے نیں۔ تیسرا وی دسدا میں تینوں، رک جا۔ ہاں، لگا ہویا پہلے ڈیزل ایہنوں۔ نچوڑ ہتھاں نوں آ کے اوہ۔ نہیں پیندی، نہیں پیندی اگ ہتھاں نوں۔ آخری مورچے تے فوجی تیار بر تیار۔ تھوڑا جیہا تھلے رکھیں کم۔ چھیتی چھیتی پہنچ، چھیتی۔ اوہ جا ٹانکی نوں لگا ڈیزل، ایہہ لا لو اتے۔ بھائی، ایہہ نس گئے جے۔ ایہہ نس گیا جے مورچہ چھڈ کے۔ ڈگدی اے کھکھراں۔ کھکھراں ڈگنیاں وا۔ فیر بہن گے نہیں اتھے۔ ہاں، کھکھراں ڈیگ دو تاں کہ بہن گے نہیں۔ ایہہ اتے رکھ۔ اوہ نہیں گیا۔ اوئے، کی ہویا ای؟ اک کھکھر آ گئی تھلے۔ ایہناں نوں، مرغیاں نوں، بچے آئے، بچیاں نوں پا۔ آہ اوہ پیا ای۔ علی تے لبھ لبھ کے نا ساڑن ڈیا وا قسمے۔ لو جی، بھونڈ سڑ گئے، ٹیکے لگنوں بچ گئے سارے۔ کیوں جی؟ ٹیکے لگنوں۔ تے اتوں ایہناں نوں اگ نال بہترین کر کے نا ساڑ دتا، کیونکہ ایہہ ٹیکا نہ لاون۔ ایہناں نوں ٹیکا اسی لا دتا۔ کیوں ڈیرے والیا؟ آہو، آہ وی کھکھراں سٹیاں پئیاں میں۔ آہ چیک کرو ذرا، کھکھر اتوں ویسے سٹ لئی تاکہ ایہہ بعد چ دوبارہ نہ بہن۔ کٹھے تھلے ڈگ پئے ڈیرے۔ اچھا، جدوں ایہہ بہن جتھے مرضی، پر ایہہ گھرے نہ بہن، ہے نا؟ گھرے نہ بہن۔ گل ایہہ گھرے آ۔ بہن جوگے چھڈے ای نہیں چھوتے، اتنی تے مک گئے۔ ہاں، ایہہ جٹو ہوناں دے لڑ گیا بھائی۔ میرے تے نہیں لڑیا۔ ہاں، باقیاں دے لڑے۔ چلو کوئی نہیں، توں بچ گیا ہن تے۔ کدوں لڑے؟ راتیں۔ تاہیوں تے رولا پایا ایہناں نے سویرے سویرے وی بھونڈ ساڈے ساڑو آ کے۔ اچھا۔ ہاں۔ لڑیا فیر، ہے؟ ہاں۔ چلو بئی، اللہ دی سپرد اے تاں نبڑ گیا کم۔ لو جی، ایدھر سیم چڑھ گیا وا اپنی ایمبر تے۔ ایمبر نوں نا مکھی تنگ کر رہی آ فرنٹ توں۔ واہن چ نہیں وڑنا ایہنے، جو مرضی کر لے۔ چل اے، چل ایمبر، چل شاباش، چل، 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 چل۔ پرے نوں، پرے نوں، پرے نوں، میں تیرے نال ای آں اج۔ ہاں، نپ کے رکھ ذرا۔ ایہہ گاڑی اے۔ پرے ہاں۔ ایہہ گاڑی۔ اوہ باہر نکلدی نوں پتہ بھجاؤندے آ جو۔ لو جی، گھوڑی تے ہن آپ چڑھ گیا واہوا دناں بعد ای۔ کہندا میرے توں چالو ہون لگ پئی تے اج میں آپ ای چڑھ جاواں۔ تے چڑھ کے تے لے گیا، کہندا موٹر سائیکل لے کے آ، لمی کڈھیے۔ واہوا دن ہو گیا نا، مینہ مونہ پیا تے کڈھی نہیں۔ پرے نوں لجانی کہ ارے نوں؟ ہیں؟ کیں نوں لجانی؟ ہالے تے میں صرف ایہنوں سوچن ڈیا وی ایہہ میرے تے جیہڑی ہلکی ہلکی دوڑ کردی نا، اوہ کنٹرول کراں۔ بس پتر بس۔ بس میری جان بس۔ واہوا دن ہو گیا توں گیا ای نہیں۔ چڑھیا نہیں نا ایہدے اتے۔ تھوڑا جیہا فیر گھوڑی خراب کردی اے۔ بس ایمبر بس۔ اک مکھی لئی کھڑی سانوں تے۔ اک سانوں مکھی لئی۔ مکھی لئی کھڑی اے نا۔ چلو کوئی نہیں۔ بس بچے بس۔ لو جی، میں چڑھیا اصل دے وچ واہوا دناں بعد ایمبر تے، تے ایمبر کردی تھوڑی تھوڑی کوڑ۔ کل سیم نے وی نہیں کڈھی، تے جدوں گھوڑے نوں اک دو دن، تن دن اتے نہ بہو، تے اس توں بعد ایہہ خرابہ کرن لگ جاندا۔ سو ایمبر دا وی اوہی حساب آ۔ میں تے اج چڑھیا واں تقریباً کوئی 10 دناں بعد سیم شاید۔ ہاں، وقار تے، جدوں میں وقار کول گیا سی، اس توں پہلاں چڑھیا سی دو دن، تے اس توں بعد میں اج چڑھیا واں۔ ایمبر، بس پتر۔ تے ایہہ آ وی شکر آ کہ بہتی کوڑ نہیں کیتی، ٹھیک آ، لیکن مکھی بہت تنگ کری جاندی، اتوں گرمی بڑی ہو جاندی آ۔ سو تاں کر کے فیر نا میں کوشش کردا وی صرف اتے بہہ کے ایہنوں جھاکا دے دئیے اک واری وی چڑھے آں تیرے تے، تے باقی خیر آ، کڑیالا دے اتے، اتے سواری ہو جاوے ماڑی جیہی، ماڑی چنگی جداں دی وی ہو جاوے، ہو جاوے۔ جداں دی گرمی آ، ہاڑ چلن ڈیا وا، جانور نال وی زیادتی آ۔ ہن لمے روٹ تے ایہنوں لے کے جائیے ایہدی مت مارن واسطے تے اوہ وی خرابہ۔ سو اس کر کے بس اینا ای بہت آ۔ تے ہن آپاں اللہ دی سپرد بس۔ لو جی، سیم، ایہنوں نا، ہاں جی۔ لو جی، چشتی تے سیم گیا وا ایمبر نوں بنھن، پٹھے پُٹھے پاؤندے پئے آ۔ اوہدی جیہڑی نا اوہ کھرلی صاف کر کے تے پٹھے پاؤندے گے۔ تے مال آپاں ماشاءاللہ سارا اندر کرتا وا چھاویں۔ ہن مال لگ پیا پٹھے کھان، تہانوں دکھاؤندا میں۔ سارا بڑے آرام سکون دے نال نا کھرلیاں چ پٹھے پائے ہوئے آ۔ ایہہ کھڑے آ سکون نال، گاواں ہیٹھ اتے کھڑیاں ہوئیاں۔ تے کچھ ویر بھرا کھرلیاں دا وی کہندے تے کھرلیاں کردے آں، صرف آہ ہاڑ لنگھ لوے۔ ہاڑ دا تہانوں پتہ کہ مہینہ بڑا اوکھا ہوندا وا، گرمی بہت زیادہ ہوندی آ۔ آہ ہن ہلے تقریباً نا 10 وجے، میرے خیال 10 وی نئیں پورے وجے۔ تے جیہڑا موسم آ، گرمی آ، ایداں پیندی کھان نوں، کلیجے نوں وجدی سدھی سدھی۔ سو جنی دھپ آ۔ تے بس اک واری ذرا ہاڑ لنگھے، فیر انشاءاللہ آپاں مستری وی لاؤنے، ساریاں نوں پتہ ای آ۔ انشاءاللہ گھر سٹارٹ کرنا وا تہاڈیاں دعاواں، تہاڈی سپورٹ دے نال، تے فیر اوہدے نال نال انشاءاللہ آپاں ایہہ وی سارا کم جیہڑا ختم کرواواں گے۔ تے آہ جیہڑی مٹی آ، کیونکہ ہن جیہڑا کیجز دا کم آ تقریباً رک گیا کافی زیادہ، صرف آہ ہن سک لوے تے اس توں بعد آپاں ماردے ایہنوں۔ تے آہ مٹی کی کراں گے شام نوں پدھر، پراپر پدھر کر کے آسے پاسے کوشش کراں گے جنے شام نوں پلر لگ جان، مطلب ٹھنڈے ویلے کراں گے نا۔ تے آہ ہن اک واری سک لوے ماڑا ماڑا، تے فیر اس توں بعد ایہنوں ٹیپ کردے آں، سیٹ ہو جوگا۔ ہاں جی، آہ وی اٹاں ایہناں نے توڑتیاں جیہڑیاں باہر کڈھیاں ہوئیاں سی، ایہدیاں دو رہ گئیاں، اوہ باہر کڈھیاں ہوئیاں، پرلا صحیح آ۔ ہاں جی، کینڈو، میری رانی، آہ میرا پت، کینڈو۔ ایہہ بہت کیوٹ اے، ایہنوں ہن نوا کے نا گھرے چھڈدے آں۔ کھوڈے دے وچ تاں گرمی بڑی آ، جانور دی بس ہو جاندی اے، ایتھے پکھا لاؤنا پینا۔ ہاں جی، ہاں جی، آہ وی بلی، چارلی۔ لو جی، انشاءاللہ نا ٹھنڈے ویلے ایہنوں پوری سیٹنگ کر کے ٹھنڈے ویلے نا ایہنوں صاف ستھرا کر لاں گے ایتھوں۔ ہن ذرا کھانا شانا کھا لئیے تے فیر اگلیاں رپورٹاں دینے آں وی کی کرنا تے کی بندا۔ ٹائم ہو گیا شام دا تے آ گئے آں باہر کم کار نوں آپدے نوں سدھا پدھرا کرن واسطے الحمدللہ۔ تے ایمبر رانی نوں باہر کڈھیا، باہر نکل گئی آ۔ تے علی دی اج وش ہون لگی پوری۔ ہاں بھئی علی، چھڈ داں؟ بسم اللہ۔ لے رانیے۔ لو جی، ایمبر چھڈتی اج کھلی۔ صائم، اک بندہ کھوہ کول جا کے کھڑو جاوے بس۔ نہیں جاندی۔ لو جی، ایمبر چھڈتی آ، ویکھو کی بندا اے۔ میں دور کھڑا ایمبر توں۔ اوئے، میرے ساہ نال تھاں نہیں رلدا جے بھج گئی تے۔ لو جی، کم شم ایدھر ہون لگا سٹارٹ۔ جیہڑے تہانوں میں کل دسے سی کہ جیہڑے اپنے پلر آ سارے، اوہ آپاں پٹ کے سارے سیٹ کر کے تے آلے دوالے گٹدے آں تے فیر اگلی جیہڑی تہانوں اپڈیٹ آ اوہ دینا۔ مینوں صرف ہلے ایمبر the tension آ وی ایہہ نہ بھج جاوے تے میں تھوڑا ایتھوں سائیڈ نہیں ہٹن دیاں۔ اللہ دی سپردی آ، ویکھدے آں کی بندا۔ اج چھڈی ہوئی آ تے ویکھدے آں وی بھجدی آ یا ٹکدی آ، لیکن اینی امید آ وی ایہہ جاندی نہیں کتے دور، اس گلوں تاں آپاں 100% شور آں۔ آ سن، اورے آ جا، کون اوہدا سر نپ کے کھلوونا، پراں پھرن دے۔ او پھرن کدھر دواں؟ میری جان تے بنی آ۔ میں نا وی اوہ پھرے، توں اوہدے سر کھڑا، مینوں تاں سواد ہی نہیں آیا۔ تینوں سواد کیہڑا، کیہڑا سواد چاہنا؟ یار میں نا کلی کھڑی ہووے، بندہ نہ کول ہووے۔ ایہہ چاہندا وی سیم چودھریاں دے گلوسنے ٹنگے ہون تے میں ہساں کھڑو کے، تے چودھری مگر مگر ہون، دو چودھری سکوٹر تے مگر ہون تے دو بھج کے وانہو وانی ہے۔ میں اس وجہ توں اوہناں نے اندر والے نے پٹھے نہیں پائے وی گھوڑی کھلی چھڈائی اے، وی ایہناں نوں نانے گلوسے ٹنگا کے گھوڑی دے پچھے تے آ میں نا پٹھے پا لواں۔ پٹھے پا لا ظالما۔ لو جی، سیم لگ پیا وا ہن پراپر تھاں سیٹ کرن، بنھن ایہدے جیہڑے آ مڈھ، ایہنوں کہندے ہوندے، اس اک حساب نال بنیرے بنھن لگ پیا وا۔ پول کنے آ ٹوٹل چل صاحب اپنے؟ دو تھوڑے جیہے ٹٹے آ۔ دو تھوڑے ٹٹے آ۔ ہیں؟ جیہڑے ست ایداں دے فل صحیح پئے آ۔ آہ پول پٹ لو۔ ایہہ دو۔ سبل پھڑ حامی، ایتھے بہہ میرا بھرا۔ لو جی، آہ جیہڑے پول آ اپنے کولے پئے تے آہ ٹٹا وا تے اوہ ٹٹا وا۔ باقی، نہیں نہیں، آہ صحیح آ تے آہ ٹٹا وا اک۔ آہ پئے آ تے ایس اپنے واڑے دے پچھے پئے آ۔ ایہہ پول لاؤنے آں تے جالی لگنی آ۔ جالی دے وچ آؤندا وا 30 فٹ جیہڑی آ 32 کہ 30؟ 32 فٹ سے ایداں وا لمبائی چ آ تے چوڑائی رکھنی آ۔ آہ قدم مارنے آپاں، ایتھوں ماردے آں۔ اک، دو، تن، چار، ایتھے تائیں۔ ہاں، آہ جگہ اینی کو کور کرنی صرف آپاں جیہڑی آ۔ ایہہ بندی آ 22 فٹ بندی آ چودھری، ٹھیک آ؟ ہاں، ایہہ 22 فٹ بندی آ چوڑائی ایہدی تے لمبائی بندی آ 31 توں 32 بندی آ، آپاں 32 فٹ the مطلب کہہ تا وا۔ تے جالی بندی آ جی جیہڑی، ایہہ فٹ ہیگا وا 130 روپے فٹ جالی، جیہڑی مرغی خانے والی موٹی جالی ہوندی آ جیہدے وچ انگل لنگھ جاندی آ، ہیں؟ تے اوہ ہیگی 4 فٹ اچائی دے وچ۔ جیہڑی 5 فٹ اچائی دے وچ آ، اوہ آپاں نوں ملنی آ جی 150 روپیہ فٹ۔ تے مطلب اوہ بننی آ 11,400 دی۔ ٹوٹل 76 فٹ ٹوٹل بندی آ ایہہ جگہ جیہڑی جیہدے آلے دوالے آپاں لاؤنی آ۔ تے چودھری صاحب، ہن پول پٹ لئیے بسم اللہ کر کے۔ ہیں؟ پول پٹ لئیے۔ پول پٹو منڈیو۔ اگے نا ایمبر نوں پتا نہیں سی وی میں کھلی آں، ہن اوہنوں لگ گیا پتا وی میں کھلی آں، بھج پئی ہن۔ کدھرے وی نہیں جانا یار۔ نہیں، تینوں لگدا نا چشتی توں نا۔ یار، میرا چھڈیا ہویا کبوتر نہیں جاندا چھیتی۔ تیرا چھڈیا ہی جاندا، ایہہ سارے جہان نوں پتا وا وی 5000 گھاٹا پیا سی تینوں۔ اوہ تے یار آئی، اوہنوں میں آپ نہیں چھڈیا۔ تن چار بازیاں ہاریا وا۔ بھائی، ایہدی خیر آ۔ لو جی، ایمبر اوہ پھردی ہن، اللہ رکھے خیر سکھ، بھجے نہ بس۔ تے باقی آپاں آہ دیکھو۔ او جا، کتی نپ لیا اودھر گاں۔ آہ بنھ تا وا، آہ جیہڑا نا ایہہ سیدھ بنھ تی آ پراپر۔ ہن میں ایدھر سٹارٹ کر تا وا بنھنا ایہنوں پراپر نا، بالکل ہن سیٹنگ دے وچ لیا کے انشاءاللہ ایہنوں بنھدے آں پورا۔ فیر جو تہانوں دکھاؤنا، جدوں پراپر بنھ لیا نا میں، اودوں تہانوں دکھاؤنا۔ اوئے چارلی نوں اندر چھڈ دے چارلی۔ نہیں اے، چارلی کتھوں اے؟ چارلی اے۔ پشاور بھجایا آ۔ ہیں؟ او جا، اندروں نپ لیا کینڈی نوں۔ میں کتی نوں۔ کی ہویا؟ پشاور بھجایا۔ کداں؟ اوہ اتوں دی گئی۔ ہیں؟ ہور۔ اوہ اتھے اگے جا کھڑو گیا سی۔ اوہ جا کے نا جتھے ٹرپین توں ایدھر پچھے کھڑو گئی۔ تینوں پتا نہیں، میں اکو جا کے کتا لیا، چیکاں ماردی بھج پئی۔ اصل دے وچ ایہناں دی کتی آ گوانڈھیاں دی، اوہ آؤندی آ ڈیلی، کبوتر، ککڑی کوئی وی باہر ہووے نا تے اوہنوں پھڑ لیندا وا۔ ہاں، چھٹیاں ہوئیاں وا تے اوہ بھج گئی آ۔ او یار، ایہناں دا وکھرا ہی شغل آ۔ کوئی نہیں، پھردے رہن دے، پھردے رہن دے۔ Charlie, candy, candy, candy. کہڑو کہیں نہ وجا لئیں پت، کل میرے وجی سی۔ او نا نا، او پراں۔ او ویکھ، او ویکھ۔ ایہنوں اج چھڈیا۔ اوئے، ہاں، پھڑ لے ایہنوں، پھڑ لے، پھڑ لے، پھڑ لے، پھڑ لے، پھڑ لے، پھڑ لے، کینڈی، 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 پھڑ لے۔ ہائے، کینڈی دی بازی لگی۔ Candy, candy. اوئے، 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 میں ماری، میری رانو، میری سوہنی، میری کیوٹی۔ او میرا، کیسی ایہہ؟ ایہہ کی شے ای قسم سے؟ اوئے، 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 صدقے۔ اوئے۔ رک سیمی، ہن اوہنے پھڑنا۔ نہیں ہٹنی۔ نہیں، نہیں، توں ایہنوں جنا ماردا اونی کوڑ کردی اے۔ لے۔ اوہ وے گئی، ہن نہیں آؤندی تیرے ہتھ۔ کینڈو، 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 کم، کم، کم۔ سونا، سونا، گئی، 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 گئی۔ یار، کیسے ظالم آ۔ اوئے، کی کیتا ای؟ چشتی گانا گاؤندا، میں امب چوپن گئی، پھڑی گئی۔ ہیں؟ میں کیہا گھوڑی نوں کہنا، میں اندر دانا کھان گئی تے تڑ گئی۔ روندی نہ آئی فیر۔ میں امب چوپن لئی۔ بس رہن دیو، پھر لین دیو، پھر لین دیو باہر ہن۔ سواد لے ہی لئیے جھٹ۔ لو جی، آپاں اینی دیر نا اودھر ایمبر چھڈی آ، اج اللہ دی سپردی آ۔ اج ولاگ چ ویکھاں گے وی ایہہ کی کردی آ، وی وفادار ہو گئی آ یا نہیں ہوئی، بھجدی کتے یا نہیں بھجدی۔ اودن والی گل۔ ہاں۔ جیہڑا اوہ پھرتی والی گھوڑی۔ ہیں؟ آہو، جیہڑی اودن کالی گھوڑی آئی سی۔ تے آہ ہن نا، جتھے جتھے ہیگا وا کھڈا، اوہ آپاں سیٹ کر دینے۔ سیٹنگاں جیہڑیاں وا، مٹی تہانوں پتا وا جیویں چاڑھ تی سی، تے مٹی چاڑھن توں بعد آہ ہن سیٹنگ کر کے پراپر ایہنوں برابر کر کے انشاءاللہ پانی اک واری فیر سٹ داں گے تاکہ جگہ تھوڑی جیہی ہور پکی ہو جاوے۔ جدوں پکی ہو گئی، فیر نال ہن آہ پلر جیہڑے آ جگہ من کے نا پلر ماردے آں، مطلب گڈ دینے آں۔ تے اس توں بعد اللہ رکھے خیر سکھ، جالی سویرے نہیں تے پرسوں لا داں گے، یا سویرے آپاں ایہناں نوں ٹیپ کر داں گے، کچھ اس طرح دا کراں گے۔ پہلاں اج آہ کر لئیے، اگلی صلاح آپاں بعد چ کردے آں۔ ہاں، چولا، چولا چودھری ہن۔ مجھ آپاں ہنے فٹ کر دیونی۔ صبح نماز ملی کوئی نہیں اے۔ ہاں۔ تے ہن آپاں 4، اجے 4:30 ہونا۔ ہاں۔ آ جا، 4 وجے ٹنگ دیونی، صبح آپاں 6 وجے چونگ لینی۔ او ایہہ آ وی ہنے ہنے چوئی نا چودھری۔ ہاں، سویرے ٹائم نال ملے۔ سویرے ٹائم نال ملوگی، سویرے نہیں سی ملی، اوہدے کر کے بولن ڈئی اے۔ ہن رولا پایا ایہنے۔ یار، مٹی ٹھنڈی کرو یار۔ مٹی ٹھنڈی کداں کردی اے؟ ہن پانی چھڈ دے۔ برف دیاں لیاؤ۔ ہیں؟ تتی بہت میرے۔ اوئے علی، او دو پٹیاں برف دیاں لے کے آ، مٹی ٹھنڈی کرنی آ۔ منڈے نوں تتی لگن ڈئی۔ یار نا میں کیتا فون، اوہ کہندا نا وی اوہ بجلی دی وجہ توں نا فیکٹری ہیگی بند۔ دیکھ لے۔ اوہ چ برف منگائی سی۔ میں کہیا رکشہ کیہڑا سد لیا ایہنے؟ کیسا نیا سا قسمے۔ سیم، اوہ مٹی کر۔ او یار، بہت تتی ہے۔ تے فیر آہ پھڑا دے اورے مینوں کہی۔ توں آہ کر۔ چودھری، آپاں جگ ٹھڈا کر کے تینوں ددھ دا پیوا دیونا۔ ہائے ہائے ہائے۔ تازہ مجھ چو کے۔ چلو لیا فیر۔ تینوں کچے ددھ نال پالنا اے۔ مٹی نا بھائی واقعی بڑی تتی اے یار، قسمے۔ تتی اے نا؟ ہیں؟ تتی اے نا؟ کافی زیادہ آ۔ دسیا سی میں۔ سکی مٹی بہتی آ، تاں تتی آ۔ اصل چ نا گرمی جنی پیندی آ بھراوا، حوصلہ حوصلہ کوئی نئیں پیندا پانی کم کرن دا۔ شکر کر پانی چھڑک۔ لیکن اک گل آ، الحمدللہ، الحمدللہ، جدن دا آپاں کم شروع کیتا نا سارا، سواد بڑا آؤندا، روٹین بڑی سوہنی بنی اے۔ تے جیہڑا بندہ، ہیں؟ لک وی بڑا ٹردا۔ کم وی سدھا کیتا، شروع نئیں کیتا۔ جدوں دی نیت سدھی کیتی آ، اودوں تے سواد بڑا آؤندا۔ اودن دا ہاں، نیت سدھی کر لو۔ اودن دی آ شاید دکھنوں نئیں ہٹن دئی۔ بھائی جی، منجے تے رات نوں ڈگی دا نا، اللہ دی سونہہ۔ باقی گلاں کردیاں۔ نیند بس اک واری اکھ لگی دی دیر آ، سویرے 5 وجے اکھ کھلدی دوبارہ۔ رات نوں والی طرح کھا جدوں میں تے پینا ویہڑے چ، رات نوں کھا ویہڑے چ پینا، یقین منو سویرے تڑکے 4:30، 5 وجے گھگی بولن لگ پیندی آ کہ نم اپنی تے بہندی آ تے گھگی، اوہ کی کہندے، کداں بول دیندی آ؟ ہاں، ایداں۔ جدوں گھگی بولدی آ نا، اللہ دی قسم اے، ایویں آٹومیٹکلی اکھ کھل جاندی۔ تے ہور گل آ۔ ہاں۔ ستے ستے خواب وی کھڈیاں دے آئی جاندے۔ مینوں جیہڑا خواب آیا نا۔ اوئے اوہنوں خواب آیا جا ہمدان، اوہدا خواب سنا کے آ ساریاں نوں۔ چشتی دس بھائی۔ مینوں آ کے دسیا ایہنے۔ دس وی چشتی۔ یار نا، مینوں ڈیرے والیا خواب آیا، جے پہلے دن آپاں کھڈے نئیں بنائے۔ ہاں، ہاں۔ وی میں نا پہلے کھڈن لا رہیا جالی۔ ہاں، ہاں۔ جالی لاؤندا نا، اک میکھ ہیگی، اوہ لگدی نئیں سی، ونگی ہو جاندی اے۔ آہو۔ توں نا نسیا نسیا آیا، مینوں کہندا، "اورے مینوں پھڑا میکھ۔" ہاں۔ میں تینوں میکھ پھڑائی، توں میکھ لا کے نا تے کہندا، "توں مار تھوڑی۔" ہاں۔ میں تھوڑی ماریا، تیری انگل ای پس جاندی اے۔ توں اوتھے نا انج انج کردا، مینوں دستی جاگ آ جاندی، علی موٹا وی بھج کے آ جاندا۔ "ایہہ کی کر دتا، پرچہ ہو جانا، انج ہو جانا، اوہ ہو جانا۔" میں کہیا، "لو وی چوری دی۔" بس، امی۔ انگل دا وی آ گیا۔ یاد رکھنا، جالی لاؤن والے انگل پھڑنی نئیں۔ میں دسیا جو اودن وی، جدوں مینوں خواب سنایا نا، میں کہیا، "علی جالی نہ لاویں ہن، نیڑے نہ آ جالی دے۔" اسیں آپے لا لاں گے۔ اسیں آپے لا لاں گے۔ رکھنی، اک بندے لاؤنی آ۔ اوئے مر گیا اوئے۔ او نئیں، توں آؤنا ای نئیں۔ اچھا۔ کوئی پتا نئیں۔ ہاں، ٹھیک آ نا صاحب۔ آہ جگہ تھوڑی جیہی اچی آ صاحب، ہے نا؟ کوئی نئیں، اینی کی۔ ہاں۔ ایہدا کوئی نئیں ہوندا۔ نئیں، 19 20 دا نئیں، جدوں ایہہ ہن ایتھے گھاہ لگنا وا۔ میں دستا تہانوں گھاہ لگنا؟ نئیں۔ نئیں دسیا۔ لو جی، ایتھے گھاہ وی لا دینا آپاں۔ میں نا کسے دا سنیا سی، کسے نے کمنٹ سا کیتا سی، پڑھیا سی میں، تے اوہ کہندے سی وی بھائی گھاہ تے پودے لا دیو۔ سو اللہ رکھے ہن خیر سکھ آپاں۔ کنا گھاہ لا دینا؟ نئیں، ویکھاں گے نا۔ آہ جگہ جیہڑی آ ادھی تے آہ پوری، ایہدے وچ آپاں لا دینا انشاءاللہ پودے۔ پودے لا کے سائیڈ سائیڈ تے، سائیڈ تے لگ جانی جالی۔ پودے لگ کے تے ایہدے سینٹر چھڈ داں گے آپاں، لا داں گے گھاہ۔ تے جیہڑا آہ مال آ، ایہہ سارا اللہ رکھے خیر سکھ، ایہہ چل جانا اوہ اوتھے وا اوس واڑے دے وچ۔ ایہناں دی سیٹنگ ماردے آں اک دو دن تک۔ ایہہ سارا کجھ اودھر آہ جگہ ساری آپاں سیٹنگ کر دینی آ، صاف ستھری سوہنی بڑی انشاءاللہ۔ تاں ہو گیا کہ نئیں ہن؟ تہانوں اسیں اٹھن نئیں دینا، تے ساڈا لک سدھا نئیں ہونا۔ ہاں، تہانوں ولاگ توں اٹھن نئیں دینا تے ساڈا لک سدھا نئیں ہونا۔ بس تہاڈیاں دعاواں چاہیدیاں بہت زیادہ۔ اوہ پرے دی تری جاندی آ، گھاہ ہیگا وا، پر پرے نوں نہ نکل جاوے نا۔ آپدے گھر ول جا۔ گھر ول دی، گھر ول دی۔ گھر ول دی جا، پرلے بوہے تھانی نکل۔ اوئے، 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 بس۔ بس، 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 پتر، بس۔ بس، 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 بس۔ اوئے، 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 اکو واری میرا۔ بس۔ اوئے، ارے آ جا، ارے آ جا، ارے آ جا۔ آ جا، آ جا، آ جا، آ جا، بس، بس، بس۔ جدوں میں تینوں دسیا نئیں کتے جاندی۔ او پرے رہ، کھوہی ول چل، کھوہی ول۔ او یار، میں اوہنوں ایدوں لایا ہویا یار۔ اوئے، کھوہی ول چل۔ ویکھ ایہنے لک توڑ دینا مار کے اوہدا۔ اگلے پاسے چل۔ بس، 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 ایمبر، بس۔ کجھ وی نئیں کردی، کجھ وی نئیں کہندی۔ اوئے بھراوا، بھراوا۔ نئیں، آ تے جانی اے۔ پانی پی لیندے، پی لیندے، کوئی رولا نئیں۔ نئیں، تھلوں نئیں پیندی، اتوں پیے گی۔ ہاں، آ گئی، آ گئی۔ لت نہ کڈھ مارے کسے پشو نوں، باقی ٹھیک اے۔ اوئے نئیں، پٹھے نئیں کھانے، گندے آ۔ آ جا، آ جا، آ جا، بھجیا، بھجیا، شاباش، آ جا۔ بس، بس، بس۔ گھرے نہ جاوے، گھرے نہ جاوے۔ کجھ نئیں ہوندا، کجھ نئیں ہوندا، کجھ نئیں ہوندا۔ بیک ہو کے جا، سدھی کیتی ہووے۔ کھرلیاں تے جا کے لگی۔ کھرلیاں تے جا کے کہندے پٹھے نہ کھا لوے۔ پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ گھرے وڑ گئی؟ لے لو جی، گھرے وڑ گئی اوہ۔ علی بھجیں نہ گھرے۔ علی بھجیں نہ، بھجائیں نہ گھوڑی نوں۔ بس پتر بس۔ بس رانو بس۔ بس۔ بس، بس۔ بس پھڑ لا ہن۔ اچھا، جان کے نا اوہنوں اوہدے نال نال تریا جاندا۔ بس۔ بس۔ بس رانو، بس۔ اوہ کھول کے نکل ٹپاواں ہن۔ جتھوں لنگھی۔ ٹپا لا۔ چل۔ اوئے، جان تے۔ ہاں، ہن بس کے شغل لاؤنا ہلے۔ بس کے۔ ایہہ پھڑ لا ہن بس۔ ایہہ شوٹر ہو جانی اے۔ ہن ایہہ کم نہیں۔ لو جی، آ گئی ایمبر رانی۔ ہاں وی علی۔ کدھر گئی اوئے؟ راضی ایں؟ تیرے یار دا علاقے ہی ناں اے، چھڈی اے گھوڑی کدی نہیں گئی۔ اوہ میرا چھڈیا، کبوتر بچ جاندا، گھوڑی نہیں جاندی۔ گھوڑی نہیں جاندی۔ ہن سکون اے؟ اے پتر نہیں، نہیں، گندا، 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 مٹی ایہدے وچ۔ کئی واری ہویا وی میری چھڈی شے گئی کتے۔ میری شے گڈی چ گئی، جیہڑی چھڈی شے میری مڑ آئی، ایہہ کہن والا اے۔ انشاءاللہ تعالیٰ یار۔ چل آ ہن پول لا دے۔ آپ وی گڑ کھادا، نالے ایہنے وی کھوایا۔ اچھا صاحب، ہاں؟ اوہ سبڑ پئی اے، مہربانی کر کے اوہ پولاں دی تھاں لا دیو۔ لو جی، ادھر منتی وجن لگ پئی آ رسیاں نال۔ ٹھیک آ۔ وی کتھے پلر لگنا تے کنی جالی۔ تھوڑا جیہا ایہنوں کر۔ یار، توں آ ہتھ رکھنا۔ آ لے۔ چھڈنا نہیں رسا۔ ماما چھڈ دتا۔ نہیں، نہیں، مینوں پتا کتھے۔ ہاں۔ ایہہ ملنا نہیں گا۔ او یار، رک چل۔ ہاں۔ آ پول دا حساب لینا وی سینٹر دا کتھے برابر اے نا؟ ہاں۔ پھڑ کراچی توں۔ تے آ جی ساڈا کراچی the level نکلدا پیا۔ چلو بئی ادھر منو۔ ادھر ودھ گیا۔ آ تھلے لاؤ ایہنوں۔ تھلے لا تھوڑا جیہا۔ ہاں، لگ گیا۔ ہاں، آ پھڑ روڑا دے مینوں، روڑا دے سانوں۔ آ لو بئی روڑا۔ اوہو۔ تلک، تلک، ڈگدا نہیں لت۔ چشتی بچ گیا۔ نکر کنی آ، اوہ وچالا زیادہ، ہاں، ہاں۔ اوہ نکر گھٹ وا، اتھوں اوداں دسی جاندا۔ ویسے ونگا دسن ڈیا۔ ونگا اوہ کر لاں گے پورا، اک واری پول لگ لین۔ ایہہ تھوڑا پچھانہہ کر۔ کھچ ماڑا جیہا۔ چلو، چلو۔ آہ کم سدھا ہو گیا ماشاءاللہ، سوہنا تھڑا ادھروں بن گیا۔ ہن لیول نکل گیا یار، پتا نہیں تسی کداں سیانے ہونا۔ آ پھڑ، میں سیانے ہو، روڑا پھڑ۔ بابا ٹوڑا مار لینا۔ مار اوہدے وچ۔ چل روڑے لا۔ ہمیں تے نال نال یار بنیاں بنھ دے، اتے نہ سٹ۔ پول لاؤنے آ۔ ہاں، لگ گئے۔ اچھا، آ نا دیکھ۔ آ پتا کی کیتا وا؟ باہر نوں کڈھیا ہویا۔ ایہنوں اندر لاؤ، باہر کڈھے تہاڈے۔ کداں؟ اوہ کھڈے نوں سدھے لاؤ۔ نہیں۔ کھڈے نوں سدھے لانے کہ ہاں، باہر نہیں لاؤنے اودوں۔ بس تسی مٹی بھائی باہر کیوں کڈھدے رہے ہو اودوں دی؟ مٹی باہر صحیح اے پولاں دے۔ رسا نال، رسا نال لا۔ آ دیکھ۔ کتھے بھائی تہاڈی کھڈا، کتھے تہاڈی ایہہ لین آ؟ نپ کرو یار۔ اتھوں سدھا کرو۔ نپ کرو یار۔ یار مٹی باہر رہن دے، توں پریوں لا۔ مٹی توں ایہہ اندر کرو، مٹی باہر رہن دیو۔ ٹھیک اے، ٹھیک۔ چل۔ چیک پر آ۔ چیک۔ اندر کر چک۔ اندر کر رسا، تھوڑا اندر باہر کر۔ میرے والا رسا اندر کر یار۔ آ لے۔ ایہنوں کر، ایہنوں کر۔ آ لے۔ کتھے لے گیا؟ اوہ مینوں کہندا رسا اندر، ہن ٹھیک اے۔ ہن سدھا وا۔ سدھا، بالکل سدھا ہن۔ تیر یار۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ بھاویں سینے مار دے کسے دے۔ چل علی بھائی، ادھر ٹویا کڈھن لگ پیا علی۔ لو جی، پہلا پول دا ٹویا اتھے مڑ کے ماردے آں سبل نال، اتھے اٹ بہت آ۔ میں اودوں تہانوں دسیا سی کہ وی اس ڈیرے دے وچ جتھے کہی مارو گے 2 فٹ اتھاں نوں، اتھوں اٹاں نکل آؤنگیاں۔ کیونکہ اسی نیاں رکھ کے بھل جانے آں وچ پاونا سارا کچھ۔ اسی صرف نیاں بنا دینے آں، اگلا کم اسی نہیں کردے۔ اگلا سانوں چیتا بھل جاندا اے۔ چلو، ایہہ ہو گیا۔ حامی تے کہانی بناؤ اتھے۔ پھڑا دے۔ چھڈ دے میرا بھرا، بس کر۔ توں وچھے نوں پانی پیا پتر۔ موٹر بند کر دیو ہن۔ بند کریا، بس کر۔ پلیٹاں دے۔ بل بہت آ جانا۔ موٹر بند کر۔ پیر فیر بنے کی تو ہوندا فیر۔ آ اک آہ کم لبھا ایہنوں۔ نہاؤن بہہ جاندا جتھے موٹر چل پئے۔ سکون ہو گیا۔ او نہ کرا کر تھلے۔ چاچا اندر اے۔ چل لے لا سواد۔ ہاں۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ جتھے میٹر کی سی اوتھے مارنا اے۔ توں اندر کرا لا، اتے یار گارا آ گیا سارا۔ کوئی نہیں خیر۔ تیری کتے نہیں کاٹن گول ہوئی۔ میری واشن ویل ونگ پا لیا۔ واشن ویل۔ آ لے۔ چل، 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 چل۔ لو جی، گملا منڈے چکن لگ پئے۔ پلر، چل۔ پلر۔ کنڈے وج گئے؟ تینوں میں کہیا جتی پا لا، چھڈ دے۔ ہاں، چک ہن۔ چل، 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 چل۔ اللہ دی سپرد، ارے تریا۔ بھارا تے بابا چنگا، واہن دے وچ سارے چ کنڈے کھلرے آ۔ فیر وج گیا۔ کنے دا؟ 3-4 من دا تے پکا ہی آ۔ ہاں، رکھ دے۔ آرام نال رکھ دے۔ ٹھیک آ۔ اوہ میں تاہیوں تاں پیر ایہہ وگاڑ کے سٹیا اتوں دی۔ رک جا۔ او یارا، مٹا اے۔ لو جی، ایتھے اکا سکا پجا تا تے لک دے پٹاکے پے گئے آ۔ اللہ خیر کرے۔ یار، میں کڈھیا ٹویا۔ تھوڑا پچھے ہو۔ آہ ڈونگھا لگدا مینوں تے، کھوہ ورگا ہے۔ کرو ہاں کھڑا۔ آؤن دے، آؤن دے، آؤن دے۔ ہو گیا بھئی، ہو گیا۔ ہائے ہائے۔ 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 بڑا بھارا ای۔ چلو فیر شروع ہو۔ ہم اٹاں دو لیا۔ اک منٹ۔ سدھا پدھرا کر لیا، کوئی ونگا نہ ہووے۔ لو جی، آہ ہو گیا کھڑا۔ ہاں، ایہدے وچ نا حامی۔ مٹی آ جا میرا پتر۔ مٹی اٹاں اوہ پکا کرو ایہنوں۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ ایہنوں پھڑ کے کھڑویا بس۔ ایدھروں موجی ہن وی آ، اللہ ہی خیر کرے۔ پھڑ کے رکھ۔ پروہنے آ گئے بئی، پروہنے۔ چلو آپاں لا لئیے۔ سٹو، سبل پھڑو۔ سبل۔ حامی، تھلے نہ آ جی۔ یا اللہ، تیرا آسرا۔ کٹو، کٹو یار ایہنوں۔ چل۔ کی ہویا؟ اسے سیکھنے کی ضرورت ہے۔ کنوں؟ میں سکھاتا ہوں۔ اوئے، سنا موجیا۔ تینوں کیہنے سکھاؤنا؟ جی موجیا۔ مینوں ایہہ دس دے۔ کی؟ تینوں کیہنے سکھاؤنا زندگی چ؟ مینوں؟ میں سکھیا ہویا۔ کی؟ کیہڑا کم جیہڑا مینوں نہیں آؤندا؟ محنت۔ اک کم، محنت میں بہت کیتی۔ کدوں؟ اج کل چھڈی۔ بس جدوں چھڈ گئے، کہندے ہوندے کہ لین چ لگا رہنا ضروری آ موجیا۔ پتہ کی آ؟ ہاں۔ ایہہ ہوندی آ بندے دے دماغ دی گل، جتھے بندہ جیہڑا خوش۔ ہاں، ہاں۔ ہاں، ملنگاں والی زندگی اچھی ہوندی اے۔ ملنگاں والی زندگی اچھی ہوندی، فیر بھنگ پی کے کتے دربار تے پے نا جا کے۔ اوہ اوتھے سارا اوہ سواد نال زندگی دا۔ نارمل انساناں دے وچ میرا بھرا نہ کسے گل دی ٹینشن، نہ کچھ ہور۔ نارمل انساناں دے وچ لگ رہیا ہیگا اوہناں زندگی نہیں ہیگی، اوہناں کول پچھ، اوہناں دے خیال دی تیری زندگی نہیں ہیگی۔ میری تاں واقعی زندگی نہیں ہیگی، جیہڑے پئے ہیگے، یہ کر رہے، وہ کر رہے۔ کیوں وی چوہدری؟ درویشاں والی زندگی جینی اے نا، نہیں۔ جنگلاں نوں چل جا۔ اللہ دی قسم۔ ہاں، آہ ساڈی جان چھڈ دے کتے۔ بندہ ایتھوں پہاڑاں ول نکلیا ہووے۔ ہیں؟ پہاڑاں ول نکلیا ہووے۔ لے۔ جنگل چ۔ گل اوتھے ہی آ۔ گھروں نکلے تے پہاڑ ہون ایہدے اگے۔ ہائے۔ روے ایتھے ہی۔ ہائے۔ سہیلے کے بوہے کے پہاڑ بنانا۔ توں کم کر۔ نہیں تے آفے دے کوٹھے دے نال۔ آفے دے کوٹھے دے نال۔ لو جی، الحمدللہ اک لگ گئی آ جالی۔ تے استاد ہونے کہندے آ وی کی تسیں پچھدے سیگے بھلا؟ میں بھل گیا۔ میں کہیا بئی، سوری۔ آ بوہے، آ سچ۔ ووڈ ڈور کنے دے تیار؟ آ ووڈ ڈور جی، چشتی صاحب، آ ووڈ ڈور دا دسو۔ ایہہ ووڈ ڈور 7000 دے سارے بنے نیں۔ پنج آ جی، ٹھیک آ۔ ودھیا بئی۔ 3000 دی جالی تے وچ ایہدے قبضے قبضے، میخاں قبضے، یہ وہ کنڈیاں۔ 3000 دا اوہ سامان آیا، جالی ہالے ساڈی ودھ گئی آ۔ چلو اوہ وی کسے ہور کھڈن نوں وی لگ جوگی، اینی پئی آ۔ ہاں، تے لکڑ پا کے تے بنوائی پا کے 4000 اوہناں نے لیا، 4500 کہ 5000 منگدے سی، ترلا لے کے 4000 دتا۔ 7000 دے بوہے تیار ہوئے آ۔ میں دسن ڈیا سی ایہناں نوں۔ اچھا بئی، اٹاں مٹی اپنی اے؟ اٹاں بھا جی ساڈیاں آپدیاں، آپ کڈھیاں تے مٹی تے الحمدللہ ساڈی اپنی اے۔ ٹھیک آ، گارا ای آپ بنایا، موٹر ساڈی گھر دی۔ فیر وی 15000 روپیہ۔ نہیں، نہیں، غلط گل نہیں، 20 نہیں، 15۔ 15000۔ تے بندے ساڈے آپدے۔ نال جیہڑے کھجل ہوئے اوہناں دے وی دیہاڑی پا لا جے پاؤنی اے تے۔ جی بھائی، ودھیا۔ فیر 20 ہو گیا۔ نہیں، دیہاڑیاں پا کے فیر تے بھائی 25، 30 بندے۔ نہیں، نہیں، 25 پا لا، آپاں بہتا نہیں، 20 پا لا۔ توں تیار کر رہے ہو۔ ہاں، اوہ نال آ، اوہ دھپ جیہڑی پھوکی آ، سیکی آ، اوہ نال آ۔ جی بھائی۔ تے باقی میری جان رہ گیا وا جالی آ۔ انشاءاللہ۔ جالی 11000 دی جالی لگنی آلے دوالے۔ ماشاءاللہ، ودھیا ہو جانا۔ ٹھیک آ، فیر گھاہ آؤنا، فیر درخت، ٹھیک آ، فیر ہلے ٹیپ رہندی آ، رنگ رہندا وا۔ مطلب میرے اکارڈنگ گارڈن بڑا ودھیا بن جانا۔ بھا جی، 50000 چ گارڈن پینا، 50000 توں وی 60 چ پے سکدا، لیکن اک گل کنفرم آ۔ جی بھائی۔ پیسے دی گل نہیں ہیگی، رب دیندا تے انسان لاؤندا۔ بے شک بھائی۔ ٹھیک اے، مطلب رب نے دتی جانے تے آپاں لاؤنے آ آپس میں، تے بندہ تے کسے جوگا وی نہیں ہیگا۔ بہت ودھیا گارڈن بن جانا اے۔ سوہنا بن جانا بس، ہے نا؟ ہن آہ جیہڑے جانور آ، ایہہ سارے آپاں اودھر لے کے چلے آں۔ اپنے کول جیہڑا واڑا اے نا، جی۔ اوہ کافی کھلا پیا۔ اوہدے سینٹر دے وچ آپاں لا کے نا بانس، ٹھیک اے، اوہ ایدھر کر دینے آ۔ آہ جیہڑا ایریا نا بوہے والا، ایہہ سارا کور کر کے، ہاں، ایہہ صاف کر دینا یار، ٹھیک اے، کیونکہ بوہے آپاں، ہاں، بوہا اودھر رکھ دینا، ایس سائیڈ تے بوہا رکھنا سی۔ تے فیر انشاءاللہ برڈ گارڈن ہونا اے اور ہور ودھیا ماحول ہو جانا اے۔ اوہ فیر ودھا لاں گے ہولی ہولی پرے نوں۔ ایداں کوشش کراں گے بئی پرے نوں ودھا لئیے، ایہہ کوشش آ۔ تے باقی ہاں، سوہنا بن گیا وا، ایہہ آ بئی سوہنا بن گیا۔ اس گلوں شکر آ رب دا۔ اتوں بس ایہنوں تھوڑا تسیں مطلب پینٹ کر دینا اے، فیر ہور کیا بات۔ پینٹ تاں کراں گے، ظاہری گل آ۔ باقی ساریاں دی صلاحواں نال چلی جانے۔ کیوں چاچا؟ دس بابا، بابے دیاں بکریاں۔ بابا، میری گل سن لا۔ آہ تیریاں بکریاں پھردیاں پئیاں نا، ایہہ ویڈیو شانے نے ویکھ لئی نا، اوہنے کہنا بابا گلو میرا ساری چری چرا گیا۔ اوہ بکریاں دی کوئی نہیں اے، توں پرواہ نہ کر، اللہ دی خیر منگ توں۔ لو جی، آہ لگ پیا ہن نال کٹنگ کرن۔ ایہدے اتوں نا چوہدری مٹی لا دئیے ہولی ہولی، بھاویں رمبے نال چھانگ دئیے، جداں وی۔ سویرے مار کے نا پانی ایہنوں، سویرے ٹیپ کر دئیے۔ سویرے کر دئیے۔ سوچیا تے ایہی آ بئی ہن کر دینی چاہیدی اے۔ ہیں؟ ہیں؟ ٹھنڈا ماحول۔ ہاں بئی، کی ویکھدی ایں؟ بندے بہتے ہو گئے۔ لو جی، آہ اک واری کر دین تے آپاں فیر نا اوہ دوجے پاسے اک ہور کڈھ کے گھورنا جیہا تے پلر کر دئیے، مطلب وچ گڈ دئیے ذرا۔ بسم اللہ، بھارا تے فیر ہیگا ای آ۔ تے بھارا ہیگا سی، میں ایسے لئی منع کیتا سی۔ اچھا، کہندا کیمرہ پھڑ لینا تسیں نا۔ 3-4 من آ بس۔ ہیں؟ بس 3-4 من۔ 3-4 من۔ 2.5، 2.5 اے۔ لو جی، ایہہ دوجا پلر آ، ایہہ آپاں لا لئیے۔ ہاں۔ جڈو، ہتھ پا اوئے۔ نہیں، نہیں، ٹھیک۔ ہاں، رک جا، پچھے رکھ، بس۔ لو جی، اللہ رکھے خیر سکھ۔ ایہہ لا کے نا اک، اچھا بچے، اچھا ٹھیک آ، روٹی پاؤ بطخ نوں۔ آہ یار، بطخ دا وی اکثر سارے ویر بھرا کہندے سی، انشاءاللہ رہی زندگی آ، صرف سیٹ اپ دے کر کے آ تھوڑی جیہی گھالوں ہوندی پئی آ۔ اج دا دن، کل دا دن، پرسوں دا دن آ، تن پتاں نوں روٹی پا دے لیا کے۔ 3 دن کڈھنے آ، 3 دن توں بعد انشاءاللہ، جدوں سیٹ اپ سارا اپنا فٹ ہو گیا، فیر آپاں چیزاں لے کے آؤن لگ پینیاں۔ تے جدوں چیزاں لین لگ پئے، فیر ایہدے نال وی آپاں آسے پاسے پنڈاں چوں پتہ کیتا، سانوں نا بطخ لبھی نہیں، بطخا نہیں لبھا، ایہہ بطخ آ۔ تے توں دل لاؤن دا سوچ رہیا تاں۔ یار، ظاہری گل آ، یار، جانور اے۔ نہیں، اللہ نے جوڑے تاں ہی بنائے ہر چیز دے۔ ہاں، سو اس کر کے بطخاں لبھدے آ۔ آہ خراب کرتا آپاں۔ ایدھر لگنا اے۔ اوہ نہیں، آہ کتھے لایا اے؟ ہاں۔ اوہ پچھے لگ گیا۔ ایہہ چشتی نے لوایا۔ تسیں لیول کرنا سی نا پہلاں، مینوں سد لیندے۔ اوئے اچھا، دینی مستری، اک سد لیندے تینوں۔ بس۔ کچھ وی نہیں ہوندا۔ نہیں، ہونا تے فیر کچھ نہیں گا۔ جدوں جالی آ گئی، فیر جیہڑا پٹ پُٹ کے سدھا کرنا پیا، اوہ کر لاں گے فیر۔ جالی کیہڑا نہ مڑی جاندی ایتھوں ایں نوں۔ مڑ جانی، پر آپاں سدھا ای لاؤنا اے۔ کچھ نہیں، اینے دا فرق۔ نہیں، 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 نہیں۔ 19-21 دا فرق وی نہیں رہن دینا انشاءاللہ۔ ایہہ 19-20 دا، 21 دا نہیں گا۔ ایہہ 19-24 دا۔ ایہدا پتہ نہیں۔ ہیں؟ تینوں ایہنے کبڈر بنا دینا۔ کیہنے؟ توں۔ 19-24 دا اے۔ نہیں، نہیں۔ تے باقی اللہ رکھے جی بھائی خیر سکھ۔ ہن آہ لگ گیا، اوہ لگ گیا۔ آہ ہن لاواں گے سویرے، ایہہ کیونکہ گرمی بڑی زیادہ آ، تہاڈے روبرو ولاگ وی کرنا اے۔ ٹھیک آ، لگے ہوئے آں۔ کم اصل دے وچ ہوندا ای سلو سلو آ، میں بڑا آپ دلوں زور لاؤنا کہ چھیتی چھیتی نبیڑاں، نبڑدا ای نہیں۔ نہیں، گرمی نا، تیری ہمت آ قسم۔ تے اوہ ہوندا ای نہیں گا، یقین من، میں کوشش بہت کردا میں، حالانکہ میں 4 وجے دا لگا، 4 وجے چنگی بھلی دھپ ہوندی آ، ٹھیک آ، لیکن شکر الحمدللہ ایہنے 3:30 پانی چھڑکایا آ کے۔ تے اے سی چوں نکل کے آؤنا بڑا اوکھا کم ای، جیہڑی سدھی گل آ۔ تے لیکن الحمدللہ شکر آ، کری جانے نال دی نال۔ اج اینا کی ہو گیا، تھڑی بجھ گئی آ، شاپر کٹ تے آ، تے آہ دو پلر کھڑے کر کے منتی مارتی آ۔ ٹھیک آ، ایہہ ہو گیا وا۔ ایمبر دا جھاکا لا لیا چھڈ کے، سویرے نوں فیر چھڈاں گے۔ ہیں؟ ہاں لے، ٹھیک اے، چل۔ تے باقی جی ہن آپاں ملدے آں سویرے نویں ولاگ دے وچ۔ بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا، دعاواں چ یاد رکھنا۔ تے سویر دے ولاگ دے وچ میں کوشش کرنی آ کہ تہاڈے سارے کمنٹاں دے جیہڑے جواب آ، اوہ میں نال دی نال دیواں۔ میں آہ بطخ والا دتا، اک دو ہور بھراواں نے پچھیا سی کوئسچن پرنالے دا، اوہ وی دستا۔ سو جیہڑا جیہڑا میرے ذہن چ آؤندا جاندا، میں جواب دیندا جاندا نال دی نال۔ تے سویرے انشاءاللہ نویں ولاگ دے وچ ملدے آں، جواب وی سارے دیواں گے، جنی جوگے ہوئے، جنی کوشش کراں گے آپاں وی جواب دئیے۔ ہن دیو اجازتاں، دعاواں چ یاد رکھنا، تہاڈی دعاواں دے صدقے سارا کچھ ہو رہیا وا، تہاڈی سپورٹ دے صدقے۔ سو ملدے آں، دیو اجازتاں۔ ٹب رکھ، بچ کے۔